الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون الذي جاء بالصدق وصدق به اور او ذات یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے صدق دے نال وصدق به اور او جس نے انہاں دی تصدیق فرمائی اولئک هم المتقون او سارے دے سارے متقون دے اندر شامل نے واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دے خطبہ جمعہ دے اندر نبی محترم صلی اللہ علیہ وسلم دے پاک باز صحابہ دے وچوں سب تو جو عظیم اور اعلیٰ ہستی ہے جنہوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نام دے نال یاد کیتا جاندا ہے،
انہاں دی عظمت و شان دے حوالے نال کچھ معروضات توسا احباب دے حضور گوشت گزار کرن دی جسارت کرانگا۔ دعا ہے کہ اللہ رب العالمین سانو سارے اور ساڈیاں اولاداں نو بھی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نال محبت کرن والا اور انہاں دے نقش قدم تے چلن والا بنائے۔ آواز تھوڑی جی کھولے، تھوڑی جی بس۔ صاحبوں اور عزیز ساتھیوں، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تھوڑی جی نبی علیہ الصلاۃ والسلام دے نال آپ دے اعلان نبوت کرن تو بعد ہی نہیں بلکہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے اعلان نبوت کرن تو پہلے بھی آپ دے جگری یار سن، اور نبی علیہ السلام ابو بکر صدیق نال محبت فرماندے اور ابو بکر صدیق نبی پاک نال محبت فرمایا کر۔ حضرت ابو بکر دا نام عبداللہ اور انہاں دے والد دا نام عثمان، کنیت ابو بکر دے نام تو آپ معروف ہوئے نے۔ بکر کیا جاندا ہے؟ بہت ہی مضبوط اصحاب اور بہت ہی طاقتور نوجوان اونٹ نو کیا جاندا ہے۔ تو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہر لحاظ نل مکے دے اندر اس دور دے اندر مضبوط نے، اصحاب دے لحاظ نل بھی، طاقت دے لحاظ نل بھی۔ طاقت دو طرح دی ہویا کر دیئے، انسان جسمانی طاقت دے لحاظ نل بھی اور مالی طاقت دے لحاظ نل بھی دیکھیا جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جسمانی طاقت دے لحاظ نل بھی مضبوط انسان، اور مال و دولت دی بات کیتی جائے تے مکے دے اندر سب تو بڑے کپڑے دے تاجر ابو بکر صدیق سے رضی اللہ تعالی عنہ۔ اور ابو بکر صدیق دا لقب جو ہے اللہ رب العالمین نے عرشاں تے صدیق رکھے ہے، اور آپ دا زمین دے اتے لقب آمنہ دے لال نے عتیق رکھے ہے۔ صدیق اور صدیق ذرا غور کرنا، صاد دے اوپر اگر زبر آ جائے علماء دی کھیب الحمدللہ موجود ہندی ہے، جنوں گرامر دے لحاظ نال فتح کیا جاندا ہے۔
اے دا معنی ساتھی ہویا کردہ، جگری دوست ہویا کردہ۔ عربی دے اندر صاد دے زبر دے نال صدیق آئے تے ایسا دوست ہوندا ہے جیڑا دوست زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے۔ نبی پاک دے اے یار ابو بکر خدا دی قسم زبان دے سچے تے کردار دے بھی سچے نے، اور اگر صاد دے نیچے زیر پڑی جائے صدیق، پھر معنی سچے دا ہویا کردہ ہے۔ اور آئیے ذرا غور کرنا، اللہ رب العالمین نے کتنے عظیم لقب دے نال نوازے ہے۔ اور قرآن تے قرآن دا پارا 24ویں اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ فرمایا کہ او ذات جیڑی صدق نو لے کے آن والے، سچ نو لے کے آن والے، وصدق بہی تے جنہاں نے او دی تصدیق کیتی، اولئک هم المتقون، او سارے دے سارے متقی پرہیزگار نے۔ اور آؤ نا ذرا قرآن دے الفاظ تے غور کرنا، آؤ نا ذرا قرآن دے الفاظ دے غور کرنا۔ اللہ رب العالمین نے فرمایا وصدق بھی، جیڑی ذات سچ نو لے کے آن والے، دوسری ذات انہاں دی تصدیق کرنے والے۔ اٹھاؤ مفسرین نے کی لکھیا، مفسرین نے لکھیا ذات جیڑی صدق بھی والذی جاء بالصدق، جیڑی ذات سچ لے کے آن والے، اور ذات مراد اللہ دے پاک نبی نے، اور جیڑی ذات آپ دی تصدیق کرن والے، اے دے تو مراد پہلے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ اے قرآن دے الفاظ نے، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ان اللہ بعثنی الیکم فإن اللہ بعثنی الیکم فقلتم کذبت وقال ابو بکر صدقہ۔ اللہ دے پاک نبی فرماندے نے جدوں اللہ نے منوں نبی بنا کے رسالت دے کے تے بھیجیا، فقلتم کذبت، تساں ساریاں نے میری تکذیب کیتی، تساں میرا انکار کیتا، وقال ابو بکر صدقہ ووصانی بنفسہ ومالہ۔ ابو بکر دی ذات او ذات جن نے سب تو پہلے میری تصدیق کیتی، جن نے سب تو پہلے مینوں سچا آکھیا، جن نے سب تو پہلے میری نبوت دی تصدیق کیتی، جن نے سب تو پہلے میری رسالت دی بن تواڈے چوں تصدیق کیتی، ووصانی بنفسہ ومالہ، جن نے میری مدد اپنی جان دے نال کیتی، میری ہمدردیاں میرے نال تعاون کیتا، اپنی جان دے نال وی تعاون کیتا، اپنی جان دے نال وی میریاں ہمدردیاں فرمائیاں، ومالہ، اپنی
اپنے مال دے ذریعے بھی میریاں ہمدردیاں فرمائیا، میرے تے اپنا مال بھی نچھاور کیتا، میرے تے اپنی جان بھی نچھاور فرما دیتے۔ اور آؤنا قرآن پاک دا کو اعلان ہے، اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، قل ان کان آباؤکم و ابناؤکم، قل ان کان ابناؤکم، اللہ فرماندے نے اے میرے نبی فرما دیو کہ اگر کل ان کان آباؤکم و اخوانکم، کل ان کان ابنا، کل ان ابناؤکم، قل ان کان آباؤکم، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ۔ اللہ فرماندے نے اے میرے نبی اعلان فرما دیو، کر سب گلا خراب ہوئے سارا کچھ ہی جاندہ رہتا ہے، دعا فرماؤ اللہ پاک مدد فرمائے تے گلے نو کھول دوے، انشاءاللہ قرآن دی بھی بہار لگے گی اور نبی پاک دے فرمان بھی تو انہوں سنائے جان گے۔ اللہ تیرا قرآن سنانا ہے، تیرے نبی دے سچے ساتھی دا ذکر سنانا ہے، اللہ مدد فرما دے تے گلے نو کھول دے۔ اللہ فرمان دے نے کل ان کان، اے دیکھو اللہ دی مدد جے، کل ان کان آباؤکم، اے میرے نبی فرما دیو اگر تو آڈے آبا و اجداد و ابناؤکم تو آڈی اولاد و ابناؤکم و اخوانکم، اگر تو آڈے پینا پرا و ازواجکم تے تو آڈیاں بیویاں و عشیرتکم، اور تو آڈے رشتہ دار تے تو آڈے تعلقات جڑے میں و اموال اقترفتموها، او تو آڈا مال تجارت جنوں تو سے جمع کر کر کے رکھ دے ہو، او مال جنوں تو سے خزانے جمع کر کر کے رکھ دے ہو، وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا، او تو آڈی تجارت جدے خسارے تو سے ڈر دے ہو، او تو آڈی تجارت جدے کاٹے دے کولو تو سے ڈر دے ہو، وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا، او تو آڈیاں رہائش گاما جنہاں نو تو سے بڑا پیار کر دے ہو، جنہاں نو تو سے بڑا پسند کر دے ہو، تمام مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ، اگر یہ ساریاں چیزاں تو آنو اللہ تے اس دے رسول دے محبت نالو زیادہ محبوب ہو جانا، وجہاد فی سبیلہ، اور اللہ دے اس دے رستے دے اندر جہاد کرنا چھوڑ دو، فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ، پھر اللہ دے عذاباں دا انتظار کرو، وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ، اور اللہ رب العالمین فاسق قوم نو ہدایت نہیں دیا کر دے۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر اس مقام تے جڑے تعلقات تے رشتے گنائے نے ذرا غور کرنا۔ اللہ فرماندے نے کل ان کان آباؤکم، لوگو تواڈا ماں باپ تے تواڈے دادے تے تواڈے خاندان جڑے نے، وہ ابناؤکم تے تواڈے اولاد
تواڈے بیٹے، و اخوانکم نمبر 3 تواڈے بھین بھرا، و ازواجکم تے تواڈیاں بیویاں، نمبر 5 و عشیرتکم تے تواڈے رشتہ دار تعلقات۔ اور اس دے بعد رشتہ داریاں دے بعد انسان محبت کردا ہے، مال دے نال محبت کردا ہے، انسان محبت کردا ہے، تجارت دے نال محبت کردا ہے۔ اللہ رب العالمین نے دنیاوی لحاظ نال بھی محبوب چیزاں گنا دتیاں، وہ اموالکم تواڈا مال، وہ تجارت تے تواڈی تجارت، تخشون کسادہا وہ مساکن ترضونہا۔ انسان اپنی ساری دی ساری کمائی تے اپنے تجارت تو حاصل ہونے والا پیسہ اپنی رہائش بنان دے اتے خرچ کرن تو دریگ نہیں کردا۔ اللہ نے اے تینے چیزاں بھی محبوب گنا دیتیاں، فرمایا احب الیکم من اللہ و رسولہ، اگر توانو اللہ تے اس دے رسول دی محبت تو زیادہ عزیز ہو جان، فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ، پر اللہ دے عذاب دا انتظار کرو۔ میں قربان جاواں ابو بکر صدیق دے ذات و ذات ہے جن نے اے ساریاں ذاتاں، اے ساریاں چیزاں، دنیا دیاں ساریاں محبوب چیزاں اللہ دے نبی دی محبت تو قربان کر دیتیاں، اللہ دے اور اس دے رسول دی محبت تو قربان کر دیتیاں۔ او نظرہ تسی آکو گے حضرت صاحب کس طرح بیان کر دیو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے سامنے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی نبوت دا ذکر فرمایا کہ ابو بکر اللہ نے منو نبی تے رسالت دے منصب تے فائز فرما دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق عرض کر دینے اللہ دے نبی میرے واسطے کی حکم ہے؟ فرمایا ابو بکر پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے اگے اے نہیں عرض کیتے کہ اللہ دے نبی جی اللہ نے تو انہوں نبی بنایا کوئی معجزہ تے پیش کرو نا، اللہ دے نبی کوئی دلیل تے پیش کر دو نا۔ اللہ دے نبی نے فرما دیتا تے ابو بکر نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا۔ اور اگلا دن ہوندا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عثمان بن عفان نو جا کے دعوت پیش کر دینے۔ حضرت عثمان بن عفان نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ حضرت طلحہ بن عبید اللہ دے اگے دعوت پیش کیتے، حضرت طلحہ بن عبید اللہ مسلمان ہو گیا۔ حضرت زبیر بن عوام دے اگے دعوت پیش کیتے، حضرت زبیر بن عوام مسلمان ہو گیا۔ حضرت سعد بن ابی وقاص دے اگے دعوت پیش کیتے، حضرت سعد بن ابی وقاص بھی مسلمان ہو گیا۔ ذرا غور کر گجراں والے دے باسیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کیسی عظیم شخصیت ہے۔ نبی دے صحابہ سارے آلہ نے انہاں صحابہ دے وچوں جیڑے صحابہ بیعت رضوان دے اندر شامل ہوئے انہاں دا مقام الگ ہے، انہاں دے وچوں جڑے بدر دے اندر شریک ہوئے انہاں دا مقام اللہ نے افضل رکھ دیتا ہے تے اعلیٰ رکھ دیتا ہے۔ بدر دے وچوں جڑے میرے پاک نبی دے صحابہ عشرہ مبشرہ نے اللہ نے انہاں دا مقام اونچا رکھیا ہے۔ وہ میرے نبی دے عشرہ مبشرہ صحابہ دے وچوں 4 صحابہ اونے جڑے ابو بکر
دے دعوت دے مسلمان ہوئے نے 4 صحابہ عشرہ مبشرہ دے وچوں ابو بکر دی دعوت نال مسلمان ہوئے 5واں نمبر ابو بکر 5 صحابہ عشرہ مبشرہ ابو بکر سمیت اور 5 صحابہ ہونے انہاں تو علاوہ جڑے عشرہ مبشرہ ہاں ان حضرت ابو بکر صدیق دی دعوت 5 صحابہ عشرہ مبشرہ جو مسلمان ہوئے حضرت عثمان بن عفان حضرت زبیر بن عوام حضرت سعد بن ابی وقاص حضرت زبیر بن عوام تے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ اور حضرت بعض روایات دے اندر حضرت عبد الرحمن بن عوف بھی یعنی 6 عشرہ مبشرہ صحابہ دے وچوں جنہاں نے کلمہ پڑھیا تے ابو بکر دے دعوت تے پڑھیا اور آؤ ذرا غور کرنا حضرت ابو سلمہ بن عبد الاسد بھی حضرت عبد الرحمن دے حضرت ابو بکر صدیق دے دعوت تے مسلمان ہوئے اور او دار ارکم جس دار ارکم دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام اپنی مجلس لگایا کر دے میرے پاک نبی اپنے صحابہ نو اللہ دے دین دے دعوت دیا کر دے میرے پاک نبی جس دار ارکم دے اندر میرے پاک نبی اپنے صحابہ نو تعلیم دیا کر دے اس دا مالک ارکم بن ارکم میں مسلمان ہویا تے ابو بکر صدیق دے دعوت تے مسلمان ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جس دن کلمہ پڑھیا اور مسلمان ہوئے نے تے دار ارکم دے اندر ہی مسلمان ہوئے نے دار ارکم اس ہستی دائے جس ہستی نے کلمہ پڑھیا تے ابو بکر دے دعوت تے کلمہ پڑھے آئے وہ تائیں تے میرے پاک نبی فرمایا کر دے ان اللہ بعثنی الیکم ان اللہ بعثنی الیکم فقلتم کذبت وقال ابو بکر صدقا ووصانی بنفسی ومالی لوگو جدو اللہ نے منو نبوت دے رسالت عطا فرمائے تو اڈے وچو اکثر نے میریاں مخالفتاں کیتیاں ابو بکر او ابو بکر جن نے میری تصدیق کیتے اور میرے نال ہمدردیاں کیتیاں اپنی جان نال ہمدردیاں کیتیاں اپنے مال دے ذریعے ہمدردیاں کیتیاں میرے ابو بکر صدیق کون ابو بکر صدیق نے اپنی جان نال ود کے پاک نبی نال محبتاں فرمان والے اپنے مال نو اللہ دے نبی دی محبت دے اندر قربان کرن والے آؤنا کون ابو بکر صدیق نے جڑے قرآن پاک دی آیت پڑھے کل ان کان آباؤکم اللہ فرماندے نے اگر تو آڈے ابا و اجداد تو انو اللہ تے اس دے رسول نالو زیادہ محبوب ہو جان گے پھر اللہ دے عذابان دا انتظار کرو اللہ دی قسم ابو بکر دے ذات او ذات ہے جن نے میرے پاک نبی دی محبت دے اندر اپنے ماں باپ دیاں محبتانوں قربان کر دیتا ہے حضرت ام المومنین عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ جدو 38 مسلمان ہوئے نے حضرت ابو بکر صدیق نے کعبۃ اللہ دے اندر جا کے تے اعلان کر دیتا لوگوں پڑھ لو اللہ دے علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں اللہ دے علاوہ داتا کوئی نہیں اللہ دے علاوہ گنج بخش کوئی نہیں لوگوں پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ لوگوں اللہ دے علاوہ اولاداں دین والا کوئی نہیں لوگوں اللہ دے علاوہ مال دین والا کوئی نہیں لوگوں گجراں والے دے باسی اس گل دا گواہ رہنا خدا دی قسمیں ہر جمعے دے اندر
اندر تقریباً اس عقیدے نو دہران دی کوشش کرنا تاکہ اے عقیدہ پختہ ہو جائے اور بچے دے ذہن دے اندر یہ بات بہ جائے کہ لوگوں اللہ دے علاوہ داتا کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں۔ حضرت ابو بکر صدیق نے جس وقت یہ دعوت پیش کی تھی اشہد اللہ الہ الا اللہ، لوگو لا الہ الا اللہ پڑھ لو تے اے مشرکین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو مارنا شروع کر دیندے ہیں، اینا ماریا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بے ہوش ہو جاندے ہیں، اینا بےمان اینا ماریا ابو بکر صدیق دا منہ سج جاندا ہے، ابو بکر صدیق نو بے ہوشی دے حالت دے اندر کر دے اندر پہنچایا جاندا ہے۔ ماں سرانے کھڑی ہے، قبیلے دے قوم دے لوگ سرانے کھڑے ہیں، حضرت ابو بکر صدیق دن بھر بے ہوش کر دے اندر پیانے، ہوش ہوندے شام دا ویلا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہوش کر دینے تے ابو بکر دی ماں ام الخیر پانی لے کے سرانے کھڑی ہے، بیٹا ابو بکر پانی پی لے تے حضرت ابو بکر صدیق فرماندے نے اماں جی میں انی دیر تک پانی نہیں پیواں گا جنی دیر تک مینوں اے خبر نہ ہو جائے میرے پیر مرشد دا کی حال ہے، اللہ دے نبی دا کی حال ہے۔ باپ ابو قحافہ تے قبیلے دے لوگ کہن لگے ابو بکر جس دی وجہ تو تیرا اے حال ہو گیا ہے، اینا تینوں ماریا گیا کہ کوئی اے یقین نہیں سی کردا کہ تیری جان بھی بچ سکے گی کہ نہیں، پھر بھی تینوں ہوش آیا، اپنی فکر کوئی نہیں، اپنے ماں باپ دا حال نہیں پوچھیا کہ تواڈے نل کے بیتیاں نے، وہ اپنے اس ساتھی دا ہی حال پیا پوچھنا ہے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے سارے ایک پاسے لیکن جنی دیر تک میں اللہ دے نبی دا دیدار نہیں کر لواں گا میں کچھ کھاواں پیواں گا ہی نہیں، مینوں سکون ہی میسر نہیں آئے گا۔ آویلا ماں باپ دیاں محبتاں قربان کر دیتیاں اور قرآن دی آیت دا مصداق بن کے دکھا دیتا کل ان کان آباؤکم کل ان کان آباؤکم و ابناؤکم، اللہ دے پیارے نبی دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق نے اپنی اولاد بھی اللہ دے نبی تو قربان کر دیتے ہیں۔ جنگ ایک موقع حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا بیٹا جنگ بدر دے اندر کفار دے طرفوں شریک ہویا، ایک موقع مسلمان ہو گیا تے سامنے بیٹھے آندے نے ابا جی جنگ بدر دے اندر تسی میری تلوار دے سامنے کئی دفعہ آئے تے میں باپ سمجھ کے معاف کر دیتا۔ حضرت ابو بکر فرماندے نے بیٹا گل سن لے جنگ بدر دے اندر میں تیرے تلوار دے زد دے اندر کئی دفعہ آیا تو باپ سمجھ کے معاف کر دیتا، اللہ دی قسم ہے اگر تو میری تلوار دے سامنے ایک وری بھی آ جاندا میں تین محمد دا دشمن سمجھ کے قتل کر دیندا۔ کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم، ابو بکر صدیق ہوئے جڑے اپنے سارے بہنا پراواں نو چھڈ کے اپنے گھر والیاں نو چھڈ کے اپنے قوم قبیلے نو چھڈ کے اپنے مال تجارت نو چھڈ کے اپنے گھر بار نو چھڈ کے اللہ دے پاک نبی نے آکھیا ابو بکر ہجرت دا میرا ساتھی تو میں، ابو بکر سارا کچھ قربان کر کے میرے پاک نبی دے نال ہجرت دا ساتھی بن جاندے نے، ہم سفر بن جاندے نے اور قرآن دی آیت دا مصداق بن جاندے نے۔ کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن
ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ دوپہر دا ویلا تے میرے پاک نبی ابو بکر صدیق دے گھر دے طرفے جا رہے نے، دسن والیاں دسیا ابو بکر تیرا نبی تیرے گھر والا تشریف لے آ رہے نے۔ ابو بکر صدیق نے اگے ود کے استقبال فرمایا۔ حضرت ابو بکر صدیق پوچھتے نے اللہ دے نبی جی کیویں آنے ہوئے؟ ابو بکر مینوں اللہ نے ہجرت دا حکم دے دیتا ہے، میرے واسطے کی حکم ہے؟ ابو بکر تو میرا ساتھی ہوئے گا۔ اللہ دے نبی جی اے تہاڈا حکم ہے۔ فرمایا ابو بکر میرا نہیں اللہ دا حکم ہے۔ ابو بکر عرض کیتی اللہ دے نبی جی کہ اللہ نے میرا نام لے کے تے گیا ہے؟ فرمایا ہاں ابو بکر اللہ نے عرش تو تیرا نام لے کے مینوں کہا کہ ابو بکر نو اپنا ہجرت دا ساتھی بنا لے، ہجرت دا اپنا ہم سفر بنا لے۔ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تیار ہو جاندے نے۔ ہن غور کرنے والے گل توجہ فرمانا، غور کریں کہ ابو بکر صدیق دے ذات کیڑے ذات ہے؟ میرے اب نبی دا سفر ہے، ہجرت دا سفر ہے، دو دن زندگی دے سفر معروف نے، ایک معراج دا سفر ہے تے ایک ہجرت دا سفر ہے۔ معراج دا سفر ہے تے او دی تصدیق ابو بکر صدیق فرمائے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اور ہجرت دا سفر ہے تے اللہ نے او دا بھی تذکرہ قرآن دے اندر فرمایا ہے۔ اپنے مقام تے جا کے میں آیت نو تلاوت کراں گا، اور ذرا غور کرنا، میں چند باتاں ذکر کرنا چاہنا۔ ہن غور قابل غور بات ہے وے ابو بکر صدیق نے ہجرت دیاں تیاریاں نبی پاک نال فرمائیاں۔ ہن مال تے ابو بکر دا سواریاں نے نبی دے واسطے ہجرت دے سفر تے ابو بکر دے یعنی ابو کھانا نبی پاک دے ہجرت دا سفر دا تے ابو بکر دے گھر دا تیار ہے۔ جس کھانے دے جس کپڑے دے اندر کھانا بجیا تے او بھی کپڑا ابو بکر صدیق دے گھر دا کپڑا ہے۔ حضرت اسماء بنت ابی بکر انہاں دا دوپٹہ انہاں دا کپڑا جدے اندر کھانا بجیا ہجرت دے سفر دا۔ آ میں قربان جاواں ہجرت دا سفر دوپٹہ حضرت اسماء بنت ابی بکر دا نب حضرت ابی بکر دی بیٹی ہے۔ آخرت دے سفر دیاں تیاریاں نے تے گود امی عائشہ دی ابو بکر صدیق دی بیٹی ہے۔ آ ویکھ لے ابو بکر صدیق دا عظیم گھرانہ کیڑا گھرانہ ہے؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غارِ حرا دے اندر غارِ ثور دے اندر چلے جاندے نے، پیچھے کھانا پہنچ دے پیا، بکریاں دا دودھ پہنچ دے پیا تے ابو بکر صدیق دیاں بکریاں دا دودھ پیا پہنچ دے پہنچا رہا غلام ابو بکر دا جیڑا کہ خادم پاک نبی دا بنیا۔ ہن حضرت ابو بکر صدیق پاک نبی نو لے کے تے جا رہے نے، پاک نبی ابو بکر صدیق دے نال جا رہے نے۔ چلدیاں پاک نبی دے قدم مبارک تھک جاندے نے، ابو بکر صدیق اپنے کندھیاں تے اٹھا لیندے نے۔ ادھر ابو جہل بدبخت اپنی کوپنی نو لے کے انہاں دے تعاقب دے اندر نکل دے، اگے جاندے نے تے دنگی رہ جاندے نے، آندے نے پچھوں آ رہے نے، دو آدمیاں دے قدم آ رہے نے، ایتھے آ کے اکو ہی قدم ہے، دوجا آدمی کتھے ٹر گیا؟ دوجا آدمی کتھے ٹر گیا؟ ابو جہل آندا ہے اور غور نہیں دے کر دے، جدو بندہ اپنے کندھیاں تے پار اٹھا کے بلندی دی طرف چڑھ دے تے پب دبا کے چڑھ دے تے قدم دس دینے پہ ابو بکر نے اپنے نبی نو کندھیاں تے اٹھایا تے پب دبا کے اتے پہاڑ دے چڑھ گیا۔ اللہ اکبر،
گل مختصر کردہ جاواں، غار ثور دے قریب پہنچے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار دے جا کے صفائی کیتے، اپنے چادر پھاڑ پھاڑ کے تے غار دے سوراخاں دے اندر رکھ کے تے غار دے سوراخ بند کیتے، ایک سوراخ باقی اپنی ایڑی رکھ کے تے اللہ دے پاک نبی نو فرمارز کیتے، اللہ دے نبی جی غار دے اندر تشریف لے آؤنا، اللہ دے نبی غار دے اندر تشریف لے آؤندے نے، نبی پاک حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گود دے اندر سر رکھ کے تے آرام فرما رہے نے، حضرت ابو بکر صدیق پاک نبی دا چہرہ تک دے جا رہے نے، میرے پاک نبی دا چہرہ تک دے جا رہے نے تے اوتھے وی کالے ناگ نو برداشت نہیں ہویا، ابو بکر تے صدیق دا نبی دے نال ساتھ برداشت نہیں ہویا، کالا ناگ نکلیا، نے ڈنگ ماریا، زہر اڈی نو لگ دے، میرے ابو بکر دیاں اکھاں دے آنسو نبی دے پاک چہرے تے گر پیندے نے، نبی پاک نو ہوش آیا، فرمایا ابو بکر کی گل ہے؟ اللہ دے نبی سوراخ چو کسی چیز نے ڈنگ مار دیتا ہے، آپ نے اپنے لعاب ابو بکر دی ایڑی تے لایا، ابو بکر آندے نے میری ایڑی اس طرح ہو گئی جی میں کہ تکلیف ہی کوئی نہیں، اللہ اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پاک نبی دے نال نے اللہ دے پاک نبی نو حضرت ابو بکر صدیق عرض کر دے نے، اللہ دے نبی جی دشمن دیاں آوازاں آ رہیاں نے، اللہ دے پاک نبی فرماندے نے ابو بکر پریشان ہون دیاں ضرورت کوئی نہیں، ابو بکر پریشان نہ ہو، اور اللہ نے اس دا نقشہ قرآن دے اندر کھچ دیتا، 10واں پارا سورت دا نام سورت توبہ اور سورت دی آیت نمبر 40، اللہ فرماندے نے الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن لا تحزن لا تحزن ان اللہ معنا، اللہ فرماندے نے جدو غار دے اندر دو ساتھیاں دے وچوں ایک ساتھی دوسرے نو کہہ رہا سی، تے کون سی؟ بولو دوسرا کون سی؟ کہن والا اللہ دے نبی تے جنوں کیا جا رہا کون سی؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، تے ساتھی انہوں کی کہہ رہے ہیں اذ یقول لصاحبہ لا تحزن، ساتھی اپنے ساتھی نو کہہ رہے ہیں اذ یقول لصاحبہ، نبی اپنے صحابی نو کہہ رہے ہیں لصاحبہ، ابو بکر دے او نبی دا صحابی ہے جنہوں قرآن بھی صحابی آکے، رب بھی صحابی کہہ رہا ہے، رب دا قرآن صحابی کہہ رہا ہے، اور میرا نبی کہہ رہا ہے اذ یقول لصاحبہ، جدو کہن والا اپنے ساتھی نو کہہ رہا ہے لا تحزن، غم نہ کر۔ قاری صاحب بڑا نکتہ قیمتی رکھن لگا، اللہ نے فرمایا نبی کہہ رہے سی لا تحزن، غم دو چیزاں نے، ایک ہوندا خوف، ایک ہوندا حزن، ایک ہوندا خوف، ایک ہوندا حزن۔ خوف انسان نو اپنی جان دا ہوندا ہے، خوف انسان نو، خوف عربی دے اندر اس نو کیا جاندا ہے جدے اندر انسان نو اپنی جان دا خطرہ ہوئے، اپنی جان دی مصیبت ہوئے، اور حزن انہوں کیا جاندا ہے جدے اندر انسان نو کسی دوسرے دا خوف ہوئے۔ اب کچی گل کرن دا میں عادی نہیں،
اویاں سے پارا ہے تے سورت دا نام سورہ قصص ہے۔ اللہ رب العالمین نے میں اپنے موقف دی بات تواڈے سامنے رکھنا چاہنا وا۔ اللہ رب العالمین دے پیارے نبی حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے اور فرعون دا آرڈر تے حکم کیے کہ جیڑا بھی بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو، جیڑا بھی بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو۔ اللہ فرماندے نے اے ام موسیٰ تو اپنے بچے نو دودھ پلاندی رہ، ابیاں سے پا رہے۔ اللہ فرماندے نے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي۔ اسا موسیٰ دے اتے وہی کہتے اے موسیٰ دی ماں اپنے بچے نو دودھ پلاندی رہ، اپنی جان دا بھی خوف نہ کر تے اپنے بیٹے دا بھی غم۔ جدو بات آئی موسیٰ دی ماں دی جان دے فرمایا میں موسیٰ ولا تخافی، تو اپنی جان دا خطرہ محسوس نہ کر، ولا تحزنی تے اپنے بیٹے دا بھی غم نہ کر، اللہ انہوں بچان والا ہے۔ اور قرآن دا دوسرا مقام سورہ یوسف ہے۔ اللہ رب العالمین دے پیارے نبی حضرت یوسف علیہ السلام دے غم دے اندر انہاں دے باپ حضرت یعقوب علیہ السلام نے پریشان نے اللہ رب العالمین دے پیارے نبی حضرت یعقوب نبی نے ہوئے تے کدے غم دے اندر۔ بات ثابت ہوئی کہ میرا نبی جان دے، میرے پاک نبی جان دے نے کہ ابو بکر نو اپنا کوئی خوف نہیں، غم میں تے میری جان دا غم میں۔ لا تحزن، قرآن کہہ رہا لا تحزن، ایک گواہی دے رہا ہے، ایک قرآن دا لفظ گواہی دے رہا ہے۔ جب ہمیں کوئی کالا بکواس کرے، ابو بکر دی صداقت تے کوئی پونکے، پر خدا دی قسمیں ابو بکر دی صحابیت دے اور آپ دے ایمان تے کوئی بھی شک ہو سکدا، جیڑا شک کر دے ابو بکر دے ایمان تے، میں او دا ایمان تسلیم کرن واسطے تیار نہیں، میں انہوں مسلمان تسلیم کرن واسطے تیار نہیں۔ جیڑا میرے پاک نبی دے ابو بکر دے اتے پونک دے لعین زمانہ او دے اتے اللہ دیاں لعنتاں برسن گیاں، پر ابو بکر دی شان چو کوئی فرق آ سکدا؟ لا تحزن، میرا دل کر دے میں نبی دا قرآن دا جملہ پڑھ دا جاواں، لا تحزن لا تحزن لا تحزن، ابو بکر میرا غم نہ کر۔ اے نہیں آکھیا ابو بکر لا تخف ولا تحزن، اپنا بھی خوف نہ کرتے میرا بھی غم نہ کر، اے نہیں آکھیا، فرمایا لا تحزن۔ میرے پاک نبی جان گئے نے ابو بکر نو اپنا تے خوف ہی کو نہیں، انہوں غم میں تے میری ذات دا غم ہے۔ کوئی سمجھ آئی جے کہ کوئی نہیں؟ اگے چلیے، اللہ فرماندے نے لا تحزن ان اللہ معنا، اللہ فرماندے نے انا، کی فرمایا انا گرامردار جان دینے، جدو انا جملہ اسمیہ آ جائے فائدہ استمرار دا دیندہ ہے، جدے اندر تینے زمانے پائے جاندے نے، استمرار آندے نے، جدے اندر ماضی بھی پایا جائے، پڑھے لکھے بیٹھے ہو ماضی استمرار انہوں آندے نے، جدے اندر زمانہ ماضی گزریا ہویا زمانہ میں پایا جائے، حال بھی پایا جائے، حال انہوں آندے نے جیڑا موجودہ وقت ہوئے، اور مستقبل بھی پایا جائے جیڑا آن والا وقت بھی ہوئے، استمرار دا فائدہ دیندہ ہے، ماضی بھی دے اندر
حال بھی اے دے اندر تے مستقبل بھی اے دے اندر اللہ دے نبی فرماندے نے ان اللہ معنا ابو بکر اللہ ساڈے نال سی ابو بکر اللہ ساڈے نال تے ساڈے نال ہی رہے گا انّا اور قرآن نے تے جملے ہی ایسے بیان کر دیتے نے خدا دی قسم جنہ دے اندر ابو بکر صدیق دی میرے پاک نبی دے نال رفاقت جھلک دی ہے ماضی دے اندر بھی حال دے اندر بھی تے قیامت تک کیڑیاں گلاں کر ان اللہ معنا اللہ نے اکٹھا رکھیا ہے میرے نبی مکے دے اندر نے تے ابو بکر بول دے نہیں شک پہ گیا محبت کا اظہار کرو اللہ آئی قبول کر لو مکے دے اندر نے تے ابو بکر نال نے میرے نبی غارے سور دے اندر نے تے ابو بکر نال نے ہجرت دے سفر تے میرے نبی تے ابو بکر نال بدر دے اندر میرے پاک نبی تے ابو بکر نال احد دے اندر میرے پاک نبی تے ابو بکر نال غزوہ احزاب دے اندر میرے نبی تے ابو بکر نال غزوہ تبوک دے اندر میرے نبی تے ابو بکر نال اج حجرے دے اندر عائشہ دے حجرے دے اندر میرے نبی تے ابو بکر نال نے او حجرہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ خدا دی قسم میرا تے ایمان تے یقین ہے کہ جنی جنت قیمتی ہے او نہیں قیمتی میری امی عائشہ دا روزہ ہے اگر اللہ نے کسی چیز نو جنت آکھیا تے روزے نو میرے نبی نے جنت آکھے آوے میرے نبی دی زبان میں میرے واسطے قرآن ہے میرا ابو بکر اج دفن تے اللہ دے جنت دے اندر دفن ان اللہ معنا ابو بکر پریشان نہ ہو اللہ ساڈے نال ہے قاری صاحب اگے غور کرن والی گل ہے بڑے پیارے لا تحزن ان اللہ معنا اللہ فرماندے نے معنا اللہ ساڈے نبی فرماندے نے معنا ساڈے نال کون اے نہیں آکھیا مایا و معاکا میرے نال بھی تے تیرے نال بھی ایکو جملے دے اندر ایک ہی لفظ دے اندر اللہ دے نبی نے اپنے آپ بھی رکھیا تے ابو بکر صدیق نے بھی رکھیا گل سمجھ آئیے کہ کون نہیں آئی جیڑا لفظ نبی نے اپنے واسطے بولے ابو بکر واسطے بھی اوہ بولے ہے معنا اور ایک اور بات یہ بات ذرا تھوڑی جی مشکل ہوئے گی لیکن سمجھن والے سمجھ جان جتھے بھی قرآن دے اندر لفظ آئے نا معا ساتھ دا اوتے شرط نال مشروط ہوئے ہیں اللہ نے شرط رکھی نال اللہ دی معیت شرط دے نال مشروط ہوئی سمجھ گئے نا شرط تے مشروط کہ شرط پوری ہوئے گی پھر وہ حکم پورا ہوئے گا لاگو ہوئے گا آؤ ذرا قرآن دیاں دلیلاں اللہ فرماندے نے ان اللہ مع الصابرین اللہ کنہ دے نالے معیت اللہ دے اللہ دا ساتھ صبر کرنے والیاں دے نال ان اللہ مع المتقین اللہ متقیاں دے نال شرط پوری ہوئے گی پھر مشروط ہوئے گی اللہ دے محبت اللہ دا ساتھ جدو ابو بکر دیتے نبی دی بات آئی اللہ نے ساریاں شرطیں ختم کر دیتیاں اللہ نے کوئی شرط بھی نہیں رکھے فرمایا ان اللہ معنا ابو بکر اللہ نبی دے نال بغیر شرط دے وے تے تیرے بھی نال بغیر شرط دے وے کوئی شرط نہیں عام مومن متقی بنے گا عام لوگ نہیں بلکہ صحابہ بھی فرمایا متقی نے تے اللہ انہاں دے نال ہے صبر کرنے والے نے تے اللہ انہاں دے نال نے ابو بکر دی بات آئی فرمایا بغیر شرط دی اللہ نال ہے اللہ کے دعائے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.